ماشاءاللہ بندہ کچھ سیاح لگے یہ آدھے میرے والد صاحب حیات زندہ ہیں موجود ہیں وہ اپنی جائیداد تقسیم کرنا چاہتے ہیں تے ساڈا کوئی بھرا وہ نہیں ونڈن دیندا ہن اساں کیا کروں میرے بھائیو دوستو پہلی گال یہ ہے اگر ابا موجود ہے مال دا وارث ابا ہے تو نہیں کچھ سمجھ آئیے پوتر ضرور نہیں لیکن پیو دی موجودگی چ مال دا مالک نہیں بندا نہ ابے کو مجبور کر نہ اندر اتنے آرڈر چلا تیدا آرڈر نہیں چلدا ابا تے کو کشے نہ دے تو نہیں گھن سکدا ٹھیک ہے یہ بھی گال ہے جو وہ انصاف نہ کرے اللہ ان نے پوچھی وہ معاملہ الگ ہے اون دا تے خدا دا معاملہ ہے لیکن تو ابے تے مسلط کیوں تھیا کھڑائی نہ تیری ایک کمائی ہے نہ تیری ایک محنت ہے تو آپ ہی ابے دے ذریعے دنیا چاہیے سمجھ آئی پہلی بات ہے مالک بابا ہے تسا تے میں مالک آئینی سے او با اختیار ہے کہیں کو دے وے کہیں کو نہ دے وے رکھے کھاوے ہنڈاوے ونجاوے تو پوچھ ہی نہیں سکدا ایک بات دوسری بات ہے اگر بابا اپنی مرضی نال اپنے بالیں دے درمیان اپنی جائیداد زندگی بھی تقسیم کرنا چاہدے میں پہلے عرض کیتے او مالک ہے او کر سکدے ٹھیک ہے تو کون نہیں ہٹکانا لا کہ جائیداد کو نہ ونڈے دو گال ہی تیجی گال اے ہے کہ بابا جے کو جتنا دے وے او کو اختیار ہے او مالک ہے 100 دے وے ککھ دے وے لکھ دے وے جے کو دے وے جتنا دے وے ٹھیک ہے تو مجبور نہیں کر سکدا تے کو دے وے گھنچا نہ دے وے مانگی نہ اللہ تے کو بہو دے سی صبر کر کرے سو ہے تو مشکل گال لیکن میں گال سچی کھڑا کرے نا ٹھیک تھی گیا کتنے گالی تھی گان ترائے چوتھی گال ہے او تیرے بزرگ دے واسطے میرا مشورہ ہے او بزرگ اگر سندا پائے نہیں سندا پیا تو او تک پیغام پہنچا دیوا ہے او کو چاہیدہ ہے بزرگ کو کہ او بے شک مالک با اختیار جائیداد تقسیم کر سکدے لیکن اگر او جائیداد تقسیم کریں دے ان دے واسطے سارا مشورہ ہے کہ او انصاف کرے سارے بالیں کو دے وے تے برابر دے وے حق بن دے تاکہ او آخرت دی جواب دہی کریں بچ ونجے اپنے تے بوجھ نہ رکھے سارے بالیں کو دیکھے تے ہک نظر نال دیکھے ہن بڑا عجیب دور آ گئے ہن کیڑی کیڑی گال کروں تساں تے سارے اپنے تھے ہوئے سارے شہر دے سارے بندے ہن نہ اولاد دے دل وچ پیو ماں دی قدر ہے تے نہ پیو ماں دے دل وچ او اصلی شفقت ہے معاملہ دوہیں پاسو مکا کھڑے پیو کوئی جیرے پاسو بھاجی دی مونگری ملنے ابے جا اکھی انہیں تے پھر وینجن وقت بے پاسو چاہ دا پیالہ آیا وقت بابا اڈر جا بیٹھے اللہ انہیں بڑھنے کوئی ہدایت دے وے اچھی آمین آخ بڑھنے کو دسائے نا ناراض تھی ویسن یہ ناراض ہی جلدی تھی بڑھنے یہ توڑے سارے درمیان گال ہے تو بہرحال بزرگوں کو چاہیدہ ہے جائیداد